السلام علیکم، تسی ویکھ رہے ہو ایتھے رکھ نیوز تے میں آں محمد سعد۔ ملک پاکستان دا اک پاکستان توں مایوس طبقہ، جس دی گنتی ہزاراں وچ آؤندی اے، ہر جائز ناجائز طریقہ ورت کے تے پاکستان وچوں باہر جان دے وچاراں وچ رجھیا رہندا اے۔ جنہاں دا وس چلدا اے، اوہ تے جائز طریقے نال دوجے ملک ہجرت کر جاندا اے تے جنہاں دا وس نہیں چلدا، اوہ ناجائز طریقے نال گھروں نکلدا اے۔ گھروں باہروں بھکھے جنہاں پاکستان وچ رہ کے محنت نہ کرن دی قسم چائی ہوندی اے، ایتھے کم نہیں کرنا، کم کرنا اے تے باہرلے ملک جا کے ہی کرنا اے۔ اوکھے سوکھے ہو کے 50 ہزار، لکھ کر کے ایجنٹاں نوں دیندے نیں، چلو باقی اوتھے اپڑ کے تے دے دیاں گے۔ مقدراں ساتھ دتا تے اپڑ گئے۔ اوتھے ایجنٹ دی قید وچ پچھاں کال کیتی کہ میں باہرلے ملک اپڑ گیا واں، ایجنٹ نوں پیسے گھل دیو، نہیں تے ایجنٹ مینوں مار دے گا۔ انج دے کئی واقعے ہو چکے نیں کہ ایجنٹ نوں پیسے نہ دین اتے ایجنٹ نے منڈا ہی پھڑکا دتا اے۔ گھر والے فیر اپنی لوڑ نوں، اپنے منڈے دی زندگی لئی قرضہ چک کے، ٹوماں، گہنے گٹے گہنے رکھ کے تے اپنے منڈے نوں گھلدے نیں تے اپنے منڈے نوں چھڈواندے نیں۔ ڈنکی لا کے جان والے راہ وچ ملکاں دیاں سرحداں غیر قانونی ڈھنگ نال ٹپدے نیں، جو کہ اک بہت وڈا جرم اے، کسے وی ملک دی سرحد غیر قانونی ڈھنگ نال ٹپی جائے۔ پاکستان، بھارت سنے وکھ وکھ ملکاں دے شہری ہر سال غیر قانونی طور اتے سرحد ٹپدیاں سرحدی فوجیاں دیاں گولیاں دا شکار ہو جاندے نیں، جنہاں دیاں لاشاں چکن والا وی کوئی نہیں ہوندا اتے جیوندے جاگدے انسان غیر قانونی سرحد ٹپدے ہویاں گولیاں لگ کے تے مر جاندے نیں، بعدوں جنگلی جانوراں دا ٹکر بن جاندے نیں۔ بیتے دنیں پنجاب دے شہر اٹک دے وسنیک دو جوان ڈنکی لاندے ہوئے مبینہ طور اتے فوج دیاں گولیاں دا شکار ہو گئے۔ ڈان نیوز دی اک خبر دے مطابق اٹک دے دو وسنیک خان دانش اتے محمد، جنہاں چین دا ویزا لگوایا تے ہانگ کانگ دی ڈنکی لئی گھروں نکل گئے تے پرتے جمیاں ہوئیاں لاشاں دی شکل وچ۔ دوویں پاکستانی چینی شہر شینزن چوں جنگل دے راہیں ہانگ کانگ جا رہے سن۔ کتھت طور تے، مبینہ طور تے دوواں نوں گولیاں مار کے ماریا گیا اے۔ دوواں جواناں دیاں لاشاں شینزن دے سرکاری ہسپتال وچ لیائیاں گئیاں۔ لاشاں نوں ہسپتال دے برف والے خانے وچ رکھیا گیا۔ لاشاں دے نال دوواں پاکستانیاں دے نال انہاں دے پاسپورٹ وی سن۔ پاکستان دے دفتر خارجہ نے دوواں جواناں دی موت تے کوئی وی تبصرہ حالی نہیں کیتا، جد کہ چینی سرکار وی حالی تصدیق نہیں کر رہے کہ اوہ دوویں جنے کس طرح مارے گئے۔ اودھر کراچی دے ہوائی اڈے اتے ایف آئی اے نے کارروائی کردے ہویاں ایران جان والے دو جنیاں نوں آف لوڈ کر دتا۔ ایف آئی اے دے بلارے دے مطابق ایف آئی اے نے دو ملزم غیر قانونی طور اتے ایران توں یورپ جان دی کوشش کر رہے سن۔ ایف آئی اے دے مطابق ملزم تنویر نام دے ایجنٹ نال رابطے وچ سن۔ دوویں جنے ایران وچ سربیا دی ایمبیسی وچ انٹرویو دی آڑ لے کے ایران جا رہے سن۔ ملزماں جو ثبوت سربین ایمبیسی دی اپوائنٹمنٹ دے کاغذ وکھائے، انہاں دی آخری تاریخ 15 اگست سی، جو کہ لنگھ گئی ہوئی سی۔ ملزماں غلام غوث اتے حارث حسن کولوں تفتیش دوران سچ سامنے آیا کہ ایجنٹ نوں فی بندہ یورپ گھلن لئی 18 لکھ روپے، بڑی وڈی رقم 18 لکھ روپے، اک بندے دی ڈنکی لاندیاں جان چلی جاندی اے تے اوہ ارباں کھرباں خرچ کے وی واپس نہیں آؤندی۔ بعدوں ملزماں نوں ایجنٹ دی نشاندہی اتے اگلی کارروائی لئی اینٹی ہیومن ٹریفکنگ سرکل کراچی گھل دتا گیا۔